أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین ادب شبیر دی جگری غیرت دا تے اصلی مرکز سجادے او ایک مار تو گن کے بائیں مور تائیں گیا روندا رات سجادے آجا پیاں ڈٹھی ماں ٹردی بدماشاں وچ آجا پیاں ڈٹھی ماں ٹردی بے غیرتاں وچ تے تائیوں پھٹ گئے